الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین حضرات، بعض دوست احباب سمجھتے ہیں کہ تراویح نہ پڑھی جائے تو روزہ نہیں ہوتا۔ یہ بات عام چلا دیتی گئی، جس دے اس دا قرآن و حدیث سے کوئی وجود نہیں۔ یہ نفلی عبادت ہے۔ نبیاں دے سردار والضحیٰ دے چہرے والے واللیل دیاں زلفاں والے ماں زاغ دے کاجل والے نبی نے فرمایا ہو، سیدہ شعیب والے جنہ دے نانا جان نے فرمایا، سنین دے نانا جان نے فرمایا ہو، جڑا بندہ جناب 3 دن میرے نبی نے تراویح دی نماز میرے جڑی عشاء دی نماز تو فوراً نماز روزیاں دے اندر پڑھی جائے انہوں تراویح اندر، اور جڑی صبح دے ٹائم فجر تو پہلے پڑھی انہوں تہجد کی جاندی۔ میری نبی کریم صلی اللہ علیہ وسلم نے 3 دن قیام اللیل کرائے، پھر چوتھے دن آپ نہیں آئے، کیونکہ آپ فرماندے نے مینوں ڈر پہ گیا کہ تے اللہ میری امت تے فرض نہ کر دے۔ اس واسطے میرے بھائیو، یہ چلی چلائی بات ہے کہ جناب جڑا بندہ تراویح نہیں پڑھتا روزہ نہیں ہوندا، نا، نفلی عبادت حضور نے 3 دن مسجد چ پڑھائیاں، اس تو بعد آپ نے گھر حجرہ مبارک چ پڑھیا۔ اس واسطے یہ تے مسئلہ سامنے آ گیا کہ تراویح نہ بھی پڑھے تو روزہ ہو جاتا ہے۔ دوسرا نمبر، حضرت عمر رضی اللہ تعالیٰ کہندے نے کہ میں مسجد نبوی چ ویکھیا جیڑی مسجد تیرے پیغمبر دی اودی ریس کی طاقت امبر دی، جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ٹھر دیاں ساریاں سینے دیاں۔ میرے نبی مسجد نبوی چ اپنا جی شان والے، میرے نبی دی مسجد بھی شان والی، حضرت امیر المومنین سیدنا فاروق اعظم گزرے ویکھیا مسجد چ ٹولیاں بنا کے صحابہ جماعت کرا رہے، کوئی 5-10 اس طرف 5 طرف اس طرف 5، اللہ صاحب نو مسجد دکھائے تے آپ نے کیا ہوئے نا کہ میں ایک ہی امام کھڑا کر دوں۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی کریم دے یار نے امام بنایا تے سب نو کہہ دے پیچھے کٹھے ہی تراویحاں پڑھیا کرو، یعنی ایک امام قرآن سنائے سارے لوگ سنو۔ اس واسطے تراویح دی نماز پڑھنی چاہیے۔ شیخ الاسلام امام ابن تیمیہ رحمہ اللہ نے کہا ہے کہ کیلے گھر نال پڑھن نالوں مسجد اگر تراویح دا اہتمام ہوئے تو افضل ہے، مگر اے وبا دا دور ہے، میرے نبی نے فرمایا کہ نفلی نماز گھر چ پڑھو تے بہت افضل ہے۔ اپنے گھر نو قبرستان نہ بناؤ، اپنے گھر دے اندر نفلی نماز پڑھو۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک سنتاں تے نفل گھر پڑھ دے سن، فرض نماز مسجد چ جا کے پڑھ دے سن۔ اس واسطے میرے بھائیو ضد نہ کرو، یہ حکومتی مسئلہ نہیں، وبا ہے، پورے ملک دے اندر پھیلی ہوئی ہے۔ اللہ سب نو کرونا وائرس تو محفوظ فرمائے، اللہ سب دی حفاظت فرمائے۔ میرے چنوں، میرے دوستوں، میرے بزرگوں، اپنی حفاظت کرو، صحت جان تے جہان ہے۔ اس واسطے مت مسجد چ جمع ہو، گیدرنگ مت کرو، 2-4 بندے اتھے قرآن مجید سنن، ایک امام سب سناؤن، وہ بھی اپنی حفاظتی تدابیر دے نال، باقی سارے گھر چ نفلی نماز پڑھو۔ اگے بھی میں ویکھیا لوگ ایک صاف تراویح چ ہوندی، کسے مجھے 2 ہوندیاں نے، کس دن آہستہ آہستہ لوگ کرتے جاندے۔ اس واسطے کسے دی ضد دا مسئلہ نہیں، وبا ہے، وائرس پھیلیا ہے، اللہ اس پوری انسانیت نو محفوظ فرمائے۔ اس واسطے نماز تراویح دا مسئلہ حضور نے رمضان اور غیر رمضان جو صبح تہجد والے نماز پڑھی اس نو تہجد کہندے نے، اور امی جان فرماندیاں نے امہات المومنین کہ میرے نبی کریم نے یہ نفلی نماز گھر چ پڑھی۔ اس واسطے میرے دوستو اپنے گھر نو قبرستان نہ بناؤ، نفل گھر پڑھیا کرو، سنتا گھر پڑھیا کرو، فرض نماز مسجد چ، اور وہ بھی بارش دے دوران حضور نے فرمایا صلو فی الرحال، فرمایا گھر چ نماز پڑھ لو، اور آپ نے فرمایا میری امت تے اللہ نے احسان کیتا ہے، حملی والے دی امت دیتے میں کیوں نہ کواں، نبی انسان جہاں میں نہیں آیا
نہ آئے گا، امتی تجھ سا زمانے میں نہیں آیا، نہ آئے گا۔ تیرے جیسا کہ میں امتی، میرے نبی نے فرمایا ہے پہلیاں امتاں دیاں نمازاں واسطے عبادت گاواں مخصوص، میری امت نے اللہ نے ساری زمین نو مسجد بنا دیتا ہے، مگر آپ نے فرمایا اٹھاں دے واڑے چ نماز نہ پڑھو، پھر امام چ نماز نہ پڑھو، آپ نے فرمایا چرستے چ نماز نہ پڑھو۔ میرے بھائیو، روڑی گندی جگہ تے نماز، باقی ہر جگہ تے نماز پڑھ سکتے، مگر فرض نماز مسجد چ کہ یکجہتی ہندی اتحاد، مگر ویرس دے دنوں چ میرے بھائیو احتیاط کرو، ہر مسلمان نو چاہیے اللہ اس موذی مرض تو محفوظ فرمائے۔ میرے دوستوں، میرے بزرگوں، نماز تراویح ایک نفلی عبادت ہے، اس واسطے اس دے اندر ضد نہ کرو۔ ہر دے اندر حضرت عمر فاروق رضی اللہ عنہ نے جو فرمایا نا کہ اے ابی بن کعب دے پیچھے نماز پڑھو، آپ خود کہہ کے چلے گئے کہ میں تہجد ویلے نماز پڑھاں گا جو میرے مصطفیٰ نے پڑھی ہے۔ اس دا مطلب ہے کہ سارے میرے چند، میرے دوست، میرے بزرگ، یہ بات نوٹ کر لو، ایک تے ذہن چو خیال کر دو جڑا تراویح نہیں پڑھدا دا روزہ نہیں ہوندا، یہ سب لوگوں نے چلی چلائی بات چلائی، اس دا کوئی قرآن حدیث دے اندر ثبوت نہیں۔ دوسرا، نفل پڑھنے چاہیے نے، قیامت نو جدوں نیکیاں کٹن گیاں تے اللہ نفل تے سنتا پا کے بندے دے فرضاں دی کمی پوری کر دیں گے، اس واسطے نفلی عبادت اللہ دے قریب کر دیے۔ واسجد واقترب، قرآن نے کہا تسی سجدہ کرو اللہ دے قریب ہو جاؤ گے۔ چھڈ منجی نیند نہ پیاری کر، اگے رب دے گریا زاری کر، اٹھ سجا تے اسواری کر، او دا رو رو عرش ہلا دے توں، سائیں وحدت ناد وجا دے توں، دل قدسیاں دے تڑپا دے توں، جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں، وچ سجدے دے اتھرو سٹ دی نہیں، جتھوں روکی گئی اتھوں ہٹ دی نہیں، تتا سربل اس وچ لا دے توں، او ایسا نیت نیتے تھے آونا نہیں، تُدھ سننا سان سناونا نہیں، اس جوگی نے پھر آونا نہیں، ساڈا جوگی والا پھر آئے، میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ دا کوئی پھر آئے، نفل پڑھدیاں رو پیاں کر، وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ، خشوع خضوع نہ پڑھیا کر، رو رو کے پڑھیا کر، اللہ پاک اگے جھکیا کر۔ اللہ دے نبی فرماندے نے انہوں رون والی اکھ بڑی سونی لگ دی ہے۔ اللہ سانو عبادات زیادہ تو زیادہ کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔